قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ او کما قال علیہ السلام ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین و یا سیدی یا خاتم المعصومین۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا کریم رؤوف الرحیم تاجدار ختم نبوت فاتح بدر حنین نانہ حسن و حسین احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود اور سلام عرض کرن تو بعد دعا ہے کریم پروردگار بندہ فقیر دی زبان تے کلمات حق جاری فرمائے، مالک لم یزل حق نو سمجھن دی حق تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ اور بندہ فقیر دعا کرتا ہے کہ قبلہ قاری صاحب نے حافظ محمد عرفان حیدر اتاری صاحب ماشاءاللہ آپ نے محنت کیتی ہے، کوشش کیتی ہے، ہمت کیتی ہے، بچیاں نو اللہ دے قرآن حکیم دی تعلیم دیتی ہے۔ الحمدللہ مسجد ہادہ دے اندر بچے قرآن پڑھتے رہن قاری صاحب کو، تو وہ بڑے خوش نصیب والدین نے اور بڑے خوش نصیب بچے نے جنہاں نو اس ماہ مبارک دے اندر قرآن حکیم مکمل کرن دی سعادت نصیب ہوئی ہے۔ دعا ہے خلاق عالم میرے انہاں بھائیاں نو قرآن حکیم تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی قدر، سٹیج دی زینت علماء کرام تشریف فرمانے، قبلہ شاہ صاحب بھی چند لمحہ تو بعد سٹیج دی زینت بنن گے، قبلہ سلطانی صاحب اور دیگر جتنے سنگی تشریف لائے ہو، اللہ سب دعونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میری طبیعت ٹھیک نہیں سی، حکم سی میں حاضر ہو گیا، مطلب کوئی یہ نہ سمجھے کہ اجے تک تی ابتدا ہے تے جناب نخرے بکھا رہے ہیں، کوئی نخرہ نہیں، ٹوٹیاں پھوٹیاں دو چار گلنا کرنیاں نے، نبی پاک علیہ السلام دے فرمانے علیہ آپ دے سامنے رکھنے نے۔ اس نیت دے نال اللہ میں نے عمل دی توفیق عطا فرمائے، اللہ آپ نے عمل دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی قدر، رب کائنات نے نبی بھی بھیجے، رسول بھی بھیجے، انہاں دی بعثت دا مقصد رسولان و دنیا تے مبعوث کرن دا مقصد تاکہ جو لوگ خلاق عالم دے سامنے نہیں جھک دے، رب لم یزل دے سامنے سجدہ ریز نہیں ہوں دے، اس ایک خدا دی عبادت نہیں کر دے، اس خدا دی عبادت کرن لگ پاؤں اور بتاں والو مکھ موڑ لیں۔ دوستانی گرامی قدر، ہر نبی نے، ہر رسول نے اللہ دی وحدانیت دا پیغام پہنچایا، اور اللہ نے ہر نبی نو ایک طریقہ عطا فرمایا، علاقہ عطا فرمایا، قوم عطا فرمائی، قبیلہ عطا فرمایا، محلہ عطا فرمایا۔ ہر نبی دی تبلیغ دا محلے وقوع مختصرے انہاں دی تبلیغ دی ایک حد دے۔ قرآن حکیم دا اگر انسان مطالعہ کرے تو انسان نو اس چیز دا علم ہوندہ ہے کہ ایک بستی دے اندر اللہ دا ایک نبی تبلیغ کر رہا ہے، دوسری بستی دے اندر دوسرا نبی تبلیغ کر رہا ہے، یعنی انہاں دی تبلیغ دا
اللہ دی پیغام پہنچان دا ایک محدود وقت سی اور محدود زمانہ سی اور محدود جگہ سی. تو جدوں باری آگئی نبیان دے سردار دی، بے قراران دے قرار دی، رب دے یار دی، احمد مختار دی، فاتح بدر حنین دی، نانا حسن و حسین. جدو نبی کریم علیہ السلام دی باری آئی تو اللہ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سر انور تے تاج ختم نبوت سجایا، اپنے نبی نو سارے نبیان دا امام بنایا، اپنے نبی نو سارے نبیان دا سلطان بنایا، سارے نبیان دا خطیب بنایا، خطیب الانبیاء بنایا. تو اس وقت جو قانون سی، جو قاعدہ کلیہ سی، جو معیار سی، اللہ نے او معیار تبدیل کر دیتا. ہر نبی دا علاقہ محدود، ہر نبی ایک قوم دی طرف آئے، قبیلے دی طرف آئے. لیکن جدوں تھوڑے اور میرے آقا دی باری آ گئی، اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. اے حبیب سونا، ہن تیری باری آ گئی ہے، اساں تھانوں کسی ایک قوم دی طرف، کسی ایک قبیلے دی طرف، کسی ایک پنڈ دی طرف، کسی محلے دی طرف نبی اور رسول بنا کے نہیں بھیجیا. سونیا اساں جتھے تک خدائی رکھی ہوئی ہے سونیا اوتھے تک تینوں بادشاہی عطا فرما چھڑی. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. سونیا جتھوں تک میں رب دی ربوبیت اوتھے تک سونیا تیری عظمت دے جھنڈے لہرا رہے ہوں گے. یہ سرکار دی ذات بابرکات دی بات آگئی. ہن جو چیز بھی سرکار دے نال منسلک ہوندی گئی، اللہ اس چیز نو وہ مقام عطا فرماندا گیا، اس چیز دے درجات بلند کردا گیا. اگر حضور دے نال منسلک ہو گیاں میرے حضور دیاں پاک بینیاں، اللہ فرماندے نے یا نساء النبی جی لستن کا احد من النساء. اے میرے نبی دیاں بیویوں تسی عام بیویاں دی طرح نہیں، تھانوں اللہ نے بے مثال بنایا ہے، کیونکہ تھانوں اللہ نے اپنے حبیب آمنہ دے لال دی بیوی ہون دا شرف عطا فرمایا ہے. اگر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی طرف اہل بیت دی نسبت ہوئے، خاندان دی نسبت ہوئے، تو اللہ کریم نبی پاک علیہ السلام دے خاندان نوی اس کائنات عالم دے اندر سب خاندانہ تو اچیاں بنایا ہے. میرے نبی نبیان دے سردار، میرے نبی دی امت ساریاں امتان دی سردار، میرے نبی دا خاندان سارے خاندانہ دا سردار، میرے نبی دے صحابہ تمام دنیا دے یاراں تو، تمام دنیا دے دوستاں تو، تمام دنیا دے سنگیاں تو، تمام صحابہ تو افضل نے، کیونکہ میرے نبی دے صحابہ نے اگر قرآن دی نسبت میرے حضور نال ہو گئی، باقی کتاباں بھی اللہ دیاں نے آسمان تو اللہ نے بھیجیاں نے اپنے نبیاں دی طرف. تورات، زبور، انجیل، صحف ابراہیم، صحف موسیٰ. لیکن انہا کتاباں دی اے شان نہیں جدوں اللہ نے اپنے حبیب دے سینہ انور تے قرآن نازل کیتا تو اللہ کریم نے فرمایا تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. نبی رحمت للعالمین بنایا، نبی دی امت ساریاں امتان دی سردار بنائی. اپنے حبیب نو اللہ نے جو کتاب عطا فرمائی، اللہ نے کتاباں دی سردار عطا فرمائی. توجہ فرمائیے جی، اور کیجئے. اللہ فرماتے نے اسی یہ قرآن اے فرقان اپنے بندہ خاص دے سینہ تے نازل کیتا. کس واسطے؟ لیکون للعالمین نذیرا. نبی سرکار دے بارے بھی اللہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. میرا نبی سارے جاننا واسطے نبی تے سارے جاننا واسطے رسول. تے جدوں قرآن دی باری آ گئی اللہ نے فرمایا سارے جہاننا واسطے ڈران والی کتاب، بشارتاں عطا فرمان والی کتاب ہے. اور اس قرآن دی شان نو پھر اللہ نے بیان کیتا. اللہ فرمانے نے الف لام میم حروف مقطعات، انہاں دا ترجمہ یا اللہ جاندہ ہے یا اللہ دا رسول جاندہ ہے. اور او لوگ جاندے نے والراسخون فی العلم،
جو اس علم دے اندر مضبوط نے، راسخ نے، جنہ دے سینہ قرآن دے نور دے نال منور ہو گیا، جس طرح اللہ حضرت امام محمد رضا خان تاجدار بریلی، آپ نے ایک حروف مقطعات دا ترجمہ کیتا سورہ مریم دے ابتدائی الفاظ نے کاف ہا یا عین صاد، اللہ حضرت نے اپنے انداز دے اندر ترجمہ کیتا۔ اللہ حضرت فرماندے نے کاف گیسو، ویسے انہاں دا مفہوم یا اللہ جاندہ ہے یا اللہ دا رسول جاندہ ہے، لیکن اللہ حضرت نے اپنے پیار دے نال، اپنے عشق دے نال ایک انہاں دا ترجمہ کیتا کہ اللہ حضرت فرماتے نے کاف جی میں بندہ کنگی کرے تو پھر بالان دے اندر بل نہیں پہ جاندہ، مروڑ آ جاندے نے، کنڈل بن جاندے نے۔ اللہ حضرت فرماتے نے سنیا جدو تسی کنگی کرو نا، کنگی کرن تو بعد سنیا جڑے تھوڑے بالاں وچ کنڈل بن دے نے نا، اللہ انہاں کنڈلاں دی طرف اشارہ کیتا ہے کاف۔ پھر اللہ حضرت نے اگلی رمز بیان کی تھی تو اللہ حضرت فرماتے نے ہا کاف گیسو ہا دہن، ہا اگر لکھی جائے نا جڑے پڑھے لکھے دوست انہوں سمجھ آگئی ہا گول، اللہ حضرت فرماتے نے اے ہا سنیا تھوڑے سنے گول مکھڑے چہرے دی طرف اللہ نے اشارہ فرمایا۔ کاف گیسو ہا دہن، یا جو لوگ پڑھے نے انہوں نے اس بات دی سمجھ آگئی، یا دا اس طرح ایک کنڈا جے ہوندہ ہے، ٹنڈا بنے ہوندہ ہے۔ اللہ حضرت فرماندے نے سونیا جڑی یا ہے نا یہ تھوڑے سونے ابرو دی طرف اشارہ کر رہے ہیں۔ کاف گیسو ہا دہن یا ابرو، آنکھیں عین صاد، عین عربی دے اندر کہندے ہیں آنکھ نو، اور عین چشمے بھی کہندے ہیں۔ اللہ حضرت فرماتے ہیں سونیا اگر عین لکھی جاوے نا عین تے اگے لکھا جائے سواد، تے سواد لکھن لگیاں جڑا پہلے گول دائرہ بندا ہے نا، گول دائرہ بندا ہے، سونیا او تھوڑے سونے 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 پیارے نینا دی طرف اللہ نے اشارہ فرمایا۔ کاف گیسو ہا دہن یا ابرو، آنکھیں عین صاد، کاف ہا یا عین صاد، ان کا ہے چہرہ نور کا۔ آئیے بات سمجھئے، اللہ نے فرمایا الف لام میم، یہ حروف مقطعات نے انہاں دا مفہوم اور معنی اللہ جاندہ یا اللہ دا رسول جاندہ ہے۔ اور دوسری اتباعت ایک عرض کرانگا، اگر کسی آدمی کو سوال کیتا جائے جناب فلاں مسئلہ دسو، فلاں چیز دے بارے سانو جناب مطلع کرو، تو حکم ہے اگر بندہ اس چیز دا علم رکھ دا ہوئے تو جواب دے دے وے، اگر علم نہ رکھ دا ہوئے تو فقط اتنا کہہ دے وے اللہ جاندہ ہے یا اللہ دا رسول جاندہ ہے۔ روایت صحیح بخاری شریف اندر موجود ہے، حضور نبی پاک علیہ السلام جدوں بھی اپنے صحابہ کو سوال کر دیں کس چیز دے بارے، اگر صحابہ نو علم ہوئے بھی یا صحابہ پتہ کی جملہ بول دیں فدا کا ابی و امی یا رسول اللہ، سنیا تھوڑے تھے میرے ماں بھی قربان ہو جائے، میرا باپ بھی قربان ہو جائے، دوسرا جملہ ہاتھ بن کے صحابہ عرض کر دیں اللہ عالم و رسولہ عالم، یا اللہ جاندہ ہے یا اللہ دا رسول جاندہ ہے۔ میری روایت دے اندر پڑھیا نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ ایک کہہ دے یا اللہ جاندہ ہے یا اللہ دا رسول جاندہ ہے، اگر علم نام بھی رکھدا ہوئے اللہ پاک اس بندے نو ادھا علم عطا فرما چھڑدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماتے ہیں ذالک الکتاب، یہ قرآن او کتاب ہے، او شان والی کتاب ہے، لا ریب فی، اس کے اندر کوئی شک دی گنجائش نہیں، کوئی ریب نہیں، کوئی عیب نہیں، بے عیب کتاب ہے، فیہ ھدی للمتقین، اس کے اندر شک بھی کوئی نہیں تے اللہ نے سارے جہان دے متقیاں واسطے اس نو ہدایت بھی بنا چھڑیا۔ اس مقام تے میاں صاحب بولیں جی آپ دا ذوق ہوئے تے پڑھ دیں۔ عزیزانی وقار حضور میاں صاحب بولے آپ فرماتے ہیں قرآن نورانی شیشہ تے حق دارا وکھاوے، جو اس نو پڑھ عمل کماوے،
سدھا جنت جاوے۔ اور کیا کمال دا جملہ بولیا اللہ دی درویش میاں صاحب نے، آپ فرماتے نے شدہ مدہ تے سب شان تیری وچ آیا، آمالو کا خبر وقار حضور دا فرمان سنیے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث تراوی حضرت عثمان بن عفان نے میرے نبی دے دورے داماد، میرے نبی نے دو بیٹیاں حضرت عثمان نے نکاح دے اندر دیتیاں، میرے نبی دے دورے داماد حضرت عثمان بن عفان۔ حدیث تراوی حدیث صحیح بخاری شریف کے اندر موجود ہے۔ عن عثمان قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خیرکم ما تعلم القرآن وعلمہ او کما قال علیہ السلام۔ حضرت عثمان بن عفان فرمانے لوگو نبیاں دے سردار نے، بے قراراں دے قرار نے، رب دے یار نے، آمینہ دے لال نے ارشاد فرمایا دنیا جہان والو تسی تے آخ دیو فلاں بندہ چنگا ہے او دے کول کیا گاڑی ہے، فلاں بندہ چنگا ہے او دے کول جناب بڑی اچھے درجے دی کوٹھی ہے، فلاں بندہ چنگا ہے انہیں جناب بڑا کاروبار بنا لیا ہے، انہیں بڑا عہدہ کما لیا ہے۔ او بیلیا اے عہدے دنیا دنے جدوں تک انسان زندہ ہوئے لوگ آتے نے جناب موجودہ ایم این اے، موجودہ چیئرمین، موجودہ نائب ناظم، موجودہ سابقہ موجودہ جناب وزیر اعظم، موجودہ صدر، او بیلیا دنیا دے عہدے نے، لیکن جنہ قرآن اپنے سینے دے اندر محفوظ کیتا، میرے نبی نے فرمایا چنگا بندہ ہوئے جیتا سینہ قرآن دے نور نال منور ہوئے، جیتے سینے دے اندر قرآن دا نور آیا ہوئے، قرآن دا مفہوم دے سینے دے اندر آیا ہوئے۔ میرے حضور فرما دینے تھاڑے بچو بہترین آدمی ہوئے جو قرآن خود بھی سکھدا ہے، جو قرآن خود سکھ کے حضور دیاں نوکرانو سکھاندا۔ دوسری حدیث پاک سنیے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ دو بندے ایسے نے جنہ تے رشک کرنا بندہ ہے، دو بندے ایسے نے جنہ تے رشک کرنا بندہ ہے، یعنی بندہ کہ اللہ سنے اس نو فلاں دا عطا فرمائی، انو بھی عطا فرمائی رکھی تے مینو بھی عطا فرمائی۔ لا حسد الا علی اثنین، حسد جائز نہیں مگر دو چیزاں تے وہ بھی حسد نہیں۔ حسد دی تعریف ہے کہ اگر کسی آدمی دی کوئی بندہ چیز دیکھے تے آکھے اللہ سنیا ادھے کو نہ روے مینو مل جائے، انہا دینے حسد۔ غزالی آپ فرماتے ہیں اس بندے تے بڑی حیرت ہوندی ہے، اس نو چاہیے ہے اس نے اس گل تے غور کرنا چاہیے کہ اس سلام جڑا لوگ دا کر دیں نا کہ میری شخصیت نو نہیں، یہ اللہ دا قرآن میں سینے دے اندر محفوظ کیتا ہے، اس قرآن دی عزت ہو رہی۔ میں اپنی بات آپ نو عرض کرتا ہوں، میں جدو گھروں نکلدا نا، گھروں چلدا ہوں تقریر واسطے، جمعے واسطے یا کسی اور جگہ تے یا گھروں کاروبار واسطے نکلدا ہوں تو میری امی جان میں نے فرمانی نے بیٹا اگر تینوں کوئی سلام کرے نا
اگر تینوں کوئی محبت دے نال ملے، اگر تینوں کوئی عزت دے تو اے نہ سمجھی کہ میں بڑا کوئی بڑا عالم بن گیا تو میری کوئی بڑی اچھی شان ہوگی ہے، نا بلکہ جدوں بھی کوئی سلام کرے محبت نال پیش آمی تے اے ذہن دے اندر بات رکھی کہ میں اگر دین نہ پڑھیا ہوندا تے لوگاں میں عزت کوئی نہیں دینی، عزت تاں پہ مل دیئے میں قرآن دے نال رشتہ جوڑ لیا۔ اس مقام پہ حضور سلطان باہوی بڑی بات پیاری کی تھی، آپ نے نصیحت کی تھی علماء نو، خطباء نو، حفاظ نو۔ میں سلطان باہو دا شعر بعد اندر پڑھاں گا۔ او والدین جنہ دے بسیاں نے قرآن پڑھیا انہاں دے بارے ایک حدیث پاک سنانا، مشکات اندر حدیث موجود ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جس ماں اور باپ دا بیٹا قرآن پڑھ جائے، قرآن پڑھن دی سعادت حاصل کر جائے تو یا رسول اللہ اس میں انعام کیا ملتا ہے؟ آمینہ دلال سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو قیامت دا دن ہوئے گا، اللہ دی بارگاہ دے اندر لوگ حاضر ہونگے، کھڑے ہونگے، ہر کوئی اپنے پسینے دے اندر شرابور۔ حدیث تی راوی حضرت اماں عائشہ صدیقہ فرماندی نے کوئی اپنے جناب سینے تک، کوئی جناب اپنے کندھیاں تک، کوئی اپنے کنہ دی لو تک، اپنے گناہ دی دل دے اندر پھنسے ہونگے۔ تو اس دن یوم یفر المرء من اخی و امہی و ابی و صاحبتہی و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ اللہ دا قرآن فرماندہ ہے سارے رشتہ دار چھڑ جانگے۔ نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان ہے جیڑا قرآن پڑھدا ہویا قرآن دا سفارشی بن کے قیامت والے دن بھی آ جائے گا۔ قرآن دی نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری۔ قرآن اور دوسرا جس بندے نے روزہ رکھیا، جنہاں نے رکھنے اللہ قبول فرمائے، جو نہیں رکھ سکے بیماری دی وجہ تو یا سفر تے جاندے ہیں، اللہ پاک اپنے حبیب دے صدقے بیمار نے تے صحت عطا فرما دے۔ تو سنگیو سنو، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جو بندہ قرآن پڑھائے اپنی اولاد نو اور کی نام ملے گا، قیامت دا دن ہوئے گا، اللہ دی دربار دے اندر لوگ کھڑے ہونگے۔ اللہ دی حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ اپنی اولاد نو قرآن پڑھایا اوتھے پتہ لگے گا قرآن والے اچھے آن یا دنیا والے اچھے آن، اللہ انہاں دے سراتے نور والے تاج رکھے گا۔ دوؤہو احسن من دوء الشمسی، جدو سورج چڑھیا ہوئے سارے جہان تے چانن ہی چانن ہوندہ ہے، 14ویں رات دا چند چڑھیا ہوئے سارے جہان تے چانن ہی چانن ہوندہ ہے، بڑا حسین منظر ہوندہ ہے۔ میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم اس آسمان دے سورج دی تے چند دی روشنی تھوڑی ہے، جنہ اپنی اولاد نو قرآن پڑھایا انہاں دے ماں باپ دے سراں تے اللہ جڑے تاج رکھ لینے نا نور دے، انہاں دی اس آسمان دے چند نالو آسمان دے سورج نالو روشنی زیادہ ہوئے گی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ احباب توجہ فرما رہے ہو، لیکن یہ ٹھیک بات بزرگاں نے لکھی ہے، اس حدیث کی شرح کردے ہویا جس نے قرآن پڑھ لیا ہے حافظ بن گیا ہے، پھر اس طرح نہ کرے کہ 6 مہینے داڑھی منڈاندہ رہے، جدوں اگو رمضان قریب آ جائے پھر جناب داڑھی رکھنا شروع کر دے، میں ہن تراویحاں پڑھانیاں نے، سارا سال عیاشی دے اندر گزار دے کہ آکھیں میں حافظ ہاں، میں قاری قرآن ہاں۔ نا ایسے قاری قرآن واسطے اجر نہیں، ایسا قاری قرآن تے پھر اپنے گناہاں دی سزا بھگتے گا۔ او بندہ جڑا قرآن نو پڑھے، قرآن دے حلال نو حلال جانے، قرآن دے حرام نو حرام سمجھے، جڑیاں چیزاں اللہ رسول نے حرام کیتیاں نے انہاں تو بچ جائے، جڑیاں چیزاں اللہ رسول نے حلال کیتیاں نے او کام کردہ رہے، او دے تے عرشاں دا خدا بھی راضی ہو جائے گا، مکین گنبد خضرا میں نہ دے لال بھی راضی ہو جائیں گے۔ عزیزان وقار حضور سلطان العارفین سلطان باؤ نے کیا پیاری نصیحت کی تھی، جڑے قرآن پڑھ جاندے نے آدھے نے اسی بڑے جناب اچھے درجے دے کاری بن گیا، اسی حافظ بن گئے، عالم دین بن گیا۔ انہوں نے حضور سلطان باؤ نے نصیحت کی تھی، آپ فرمان نے پڑھ پڑھ حافظ کریں تکبر
کرنے چنگا چوکھا تے اوتھے پڑھن کلام سوائی دوئی جہانی مٹھے عطا فرمائے. فقیر زندہ، ملاقات باقی. وما علیہ الا البلاغ.